دعا برائے حجت خدا، اللهم كل وليك الحجة صلواتك عليه وليا وحافظا وقائدا وناصرا طويلا وعلى محمد وعبد الفرج صلى الله عليه محمد. دعا ہے خالق لم يزل بانیان دی صف ماتم بچھائی تو سنو قدر ٹھورایا میں حقیر دی نوکری محمد واول محمد تک کریم اللہ اپنی بہرگاہ دے وچ مقبول و منظور فرماوے. جتنے بے اولاد ہن صدقہ سائیاں دی پھوڑی دا اولاد نرینا عطا ہوئے. جتنے قرض دار ہن مالک انہاں دے قرض غائب چو ادا فرماوے. مالک تانوں سوائے غم شبیر دے کسے عزادار نوں اپنے غم وچ نہ رواوے. وڈی دعا ہے اس نازک دور وچ ہر عزادار دی محمد والے محمد آپ حفاظت فرماوے. سب تو وڈی اور آخری دعا ہے حجت قائم آل محمد دا ظہور فرماوے. اللہم صلی علی محمد و آل محمد. یک زبان ہو کے سارے حضرات صلوات پڑھو. اللہم صلی نعرہ تکبیر. گھٹ نہیں کافی مجمع تشریف فرماؤ. بڑی بلندی اور عظمت دا مالک ہے وہ. پنجا بارہ چودہ دا اللہ جتنی بلندی اور عظمت دا مالک ہے اتنی بلندی نال نام چاہو. نعرہ تکبیر اللہ اکبر. نعرہ رسالت یا رسول اللہ. نعرہ رسالت یا رسول اللہ. حسینیت زندہ باد. حسینیت زندہ باد. یزیدیت مردہ باد. یزیدیت مرد آباد. جدہ جدہ پیر علی دو میں ہاتھ بلند کر کے نعرہ حیدری. دو میں جہان علی سینڈ دے قاتلان تے دشمنہ تے لانت. سلوات پڑھو سارے حضرات یک زبان ہو کے. اللہم صلی اللہ. ہے اجازت نوکری دا آغاز کر. مالک حسین بچو تن زندہ سلامت رکھے. مولا حسین سلامت رکھے. تختہ دار سے میسم یہ بیان دیتے ہیں. میرے تو پہلے علامہ صاحب نے ربائی پڑھی بہت اچھی ربائی. میں مکمل کرنا چاہنا ربائی اگر جناب دی اجازت ہوگی. تختہ دار سے میسم یہ بیان دیتے ہیں رہے گا ذکر علی ہم زبان دیتے ہیں آخری حلالی تک توجہ. تختہ دار سے میسم یہ بیان دیتے ہیں رہے گا ذکر علی ہم زبان دیتے ہیں. صفیں بناؤ محبوں کے دار سے میسم نماز عشق علی کی اذان دیتے ہیں. مالک تو زندہ و سلامت رکھے. حیدری مالک تو خیر فرمو. چند سطرہ یاد آگئیں. مالک تو خیر فرمو. بسم اللہ ملنگ یاد میں تھوڑا تھوڑا آگے ہوا ہوتا کہ مجلس نہ ماحول بڑھ مجھے. سلوات پڑھو سارے حضرات یک زبان ہو کے. اللہم صلی اللہ. چند سطرہ یاد آ گئیاں. علامہ ناصر شہید علامہ ناصر عباس ملتان دی انہاں دیاں پڑھیوں یا سطرہ یاد آ گئیاں. ہے اجازت جناب نو سڑائی ونجا. او پڑھ دین بھاویں پابندی ہے بھاویں پابندی ہے حق دا پیغام لوکی لگا نہیں سکے. سرے کی زبان دی بھاویں پابندی ہے بھاویں پابندی ہے حق دا پیغام لوکی لکا نہیں سکے. جیڑا حبشی حلقنت زبان وچ ہی ہا مؤذن کو سورے ہٹا نہیں سکے. بھاویں پابندی ہے بھاویں پابندی ہے حق دا پیغام لوکی لکا نہیں سکے. جیڑا حبشی حلقنت زبان وچ وی ہس مؤذن کو سورے ہٹا نہیں سکے. در اصل ہوندی بانگ وچ ولی اللہ. مالک تو زندہ و سلامت رکھے. تہاڈی معرفت نو سلام جیڑے سمجھ گئے. دراصل ان دی بانگ وچ ولی اللہ اے لکا نہیں سکا او پچا نہیں سکے. مالک تانوں زندہ و سلامت رکھے. بھاویں پابندی ہے بھاویں پابندی ہے حق دا پیغام لوکی لکا نہیں سکے. جیڑا حبشی حلق نت زبان وچ وی ہس او مؤذن کو سورے ہٹا نہیں سکے. دراصل ان دی بانگ وچ ولی اللہ اے لکا نہیں سکا او پچا نہیں سکے. بانگ ہئی ڈانگ نہیں. مالک تہاڈی خیر فرماوے. بانگ ہئی ڈانگ نہیں. روز معاشر تے رب تک تا ویسی ہی آ ساڈے مہدی کو دنیا تے آمر تا دے کھڑ کے کعبے تے او بانگ ڈیسی ہی آ. مالک تو زندہ و سلامت رکھے. اعوذ باللہ ہی من الشیطان
رحمان رحیم بلند سلوات والعاقبات للمتقین وجنۃ للمؤمنین صلوات و سلام علی اشرف الانبیاء و المرسلین الذی کلا فی شانہ و ما ارسلناک الا رحمت للعالمین جیویں سید سونے سونی صلوات السلام تو سلام علیہی و وزیرہی و مشیرہی و وارث علمہی علم الاولین والآخرین امیر المؤمنین نعرہ حیدری علی کسی در کا سوال ہو نہیں سکتا خطبہ دوبار ملنگانہ ذہن دے مالکہ واسطے چار سطر پڑھنا مالک تنو زندہ و سلامت رکھے علی والا کسی در کا سوال ہو نہیں سکتا برے جس کا علی دامن وہ خالی ہو نہیں سکتا بھرے جس کا علی دامن وہ خالی ہو نہیں سکتا پردہ پیاں وہ حاجی ہو نمازی ہو وہ مفتی ہو کہ ملا ہو علی کا جو بھی منکر ہے حلالی مالک تو سلامت رکھے ہاتھ بلند کر کے حیدری مالک تو علی خیر فرماوے ہے اجازت قصیدہ جناب دی نظر کرو سلوات پڑھو سارے حضرات ایک زبان ہو کی قصیدہ میں جناب دی مزاج اعلیٰ تے ناگوار نہ گزرے ایک دفعہ وات بلند آواز نال سلوات پڑھو اللہم صلی اللہ قصیدہ بالکل نواں زیادہ ٹائم نہیں گھنا پہلی دفعہ اتھے پڑھن لگا جناب مسلم بن عقیل دی شان دا قصیدہ مالک تو خیر فرماوے سونی سلوات پڑھو آخری حلالی تک یک زبان ہو کے قصیدہ جناب دی نظر کر اللہم صلی علی محمد وکیل بھین برادا وکیل بھین برادا جناب مسلم ہے مالک تو خیر فرما وکیل بھین برادا جناب مسلم ہے وکیل بھین برادا جناب مسلم ہے وقار عرض و سمادا جناب مسلم ہے مالک تو نے خیر فرمائے جڑے ہاتھ ذکر حسین بلند ہونے انشاءاللہ کسی کمینے دے محتاج نہ ہو وکیل بھین برادا جناب مسلم ہے توجہ ہے
اللہ دے ارادے نو حسین آتے جڑا ذات لم یزل دا ارادہ ہوے اس دا نام ہے حسین ابن علی ابن ابی طالب. توجہ میرے پاس ہے. ارادہ ذات جلیدہ حسین ہے جگتے. ربائی میرے ذہن چ آگے ہے, اجازت سنائی میں جناب دوں. جس کو شبیر کا سجدہ بھی ادا ہوتا ہے بس وہی ایک زمانے کا خدا ہوتا ہے. جس کو شبیر کا سجدہ بھی ادا ہوتا ہے بس وہی ایک زمانے کا خدا ہوتا ہے. اور کربلا ساجد و مسجود جہاں ایک ہوئے کیا خبر کون وہاں کس پہ فدا ہوتا ہے. ارادہ ذات جلیدہ حسین ہے جگتے. میرے سخی دا ارادہ جناب مسلم ہے. مالک تو خیر فرماوے. ہاتھ بلند کر کے حیدری. عقیل جہانے عقل دے وچ, عقل دے جہان دے وچ عقیل عقل دے پروردگار نو آکھ دو. توجہ ہے. عقل دے پروردگار نو عقیلا دین. توجہ میرے پاسے. کوئی تمہید نہیں زیادہ, کوئی تشریح نہیں, ڈائریکٹ شیر جناب دی نظر کرن لگا. جہانِ عقل دا پروردگار بابا جیدا. مالک توڑی خیر فرما. جہانِ عقل دا پروردگار بابا جیدا. جہانِ عقل دا پروردگار بابا جیندا. چراغ عقل دے راہ دا جناب مسلم ہے. مالک تو دی خیر فرماؤ. علی شیخ شاہ زندہ و سلامت رکھ. صلوات پڑھو سارے حضرات یک زبان ہو کے اللہم صلی. مزاج حالت نہ گوار نہ گزرے ایک دفعہ بات بلند آواز نال صلوات دی تلاوت فرماؤ. اللہم صلی علی محمد و آل محمد. اللہ وقت لے آوے, اللہ وقت لے آوے, اللہ وقت لے آوے, اللہ وقت لے آوے. بس زیادہ ٹائم لگن سا دعا کرنے لگا, کوشش کرنی ہے سارے حضرات آمین اکھے آئے. وقت لے آوے, اللہ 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 وقت لے آوے. سب کر دے آئے اللہ وقت لے آوے. اللہ کیڑا وقت لے آوے؟ اللہ وقت لے آوے, اللہ وقت لے آوے. سانو چن نالو سونا مولا مکھڑا وکھاوے. اللہ وقت لے آوے, سلامت رہو. وقت لے آوے, اللہ وقت لے آوے, اللہ وقت آو میرا بارو مولا. سارے دار مل کے استغاثہ پہ کریں دے آئے. آو میرا بارو ہادی جتھے اللہ دی بنائی ہوئی ساری کائنات نو انتظار جو مہدی تشریف لے آوے. چالی گھراں دے وچ بیٹھی اک سائنے جس نو انتظار جو کوئی آوے. چالی گھراں دی چابیاں منگے آو میں نہ مولا تشریف لے آ. تیرے بعد تیرے چار سالا دی معصومہ شمر دے تماچے کھا کے سم گئی ہے. وقت
रोमना वित हाय जरूर करे आए शिमर दे तमाचे खा के सम गई है बाबे दे सीने दा तवीद आई मिट्टिया च रुल के सम गई है आ मेरा मौला जल्दी आ मेरा बारवा मौला दुनिया ते आसिता के करे सी क्या मर गई है सकीना है बाबा बाबा कर दी मर गई सकीना है बाबा बाबा कर दी जेड़ी शिमर दे डर तो पइए कबर च डर दियो जेड़ी शिमर दे डर तो पइए कबर च डर दी मौला छेती छेती आवे ओदी कबर ते जावे ओ मेरा मौला आवे करे सी क्या मेरा बारवा मौला आवे ओदी कबर ते जाके उदिया रस्सियां लावे अल्लाह वक्त लया तेरी धीया दे पढ़ दे सलामत हो लया वे अल्लाह वक्त लया वे मैं बिस्मिल्लाह करा नौ कर लख बारी पर मार गई है सकीना है बाबा बाबा कर दी मार गई है सकीना है बाबा बाबा कर दी जेड़ी शिमर दे डर तो पइए कबर च डर दियो जेड़ी शिमर दे डर तो पइए कबर च डर दी मौला छेती छेती आवे ओदी कबर ते जावे मौला छेती छेती आवे करे सी क्या मेरा मौला ते जावे ओदी कबर ते जाके उदिया रस्सियां लावे लोगा ने शिया मुहर्रम दे चन्नू देख के रोंदे आ मैं दसावा शिया मुहर्रम दे चन्न को देख के क्यों रोंदे अल्लाह गवा इस मुहर्रम दे चन्न च मुहम्मद वाले मुहम्मद दा बहुत नुकसान होया है रोवण ना भी तो सर झुका के बह हाय जरूर करे शिया जो मुहर्रम दे चन्न देख के रोंदे ना मैं दसावा शिया केड़ी वजह तो रोंदे न इस चन्न विच शिमार तमाचे मारे शबीर दी कम सिन दीपू ओ मैं धीया कुर्बान करा मौला तेरी हाय कबूल करे इस चन्न विच शिमार तमाचे मारे शबीर दी कम सिन दीपू ओ इस चन विच वैन बतूल कीते आया जलजला कबार कबर नबी को इस चन विच उम्मत ने सांग मारी करबल हम शकल नबी मौला तेरी हाय कबूल करे लख वारी पड़ा इस चन विच उम्मत ने साग मारी हम शक्ल नबी को ओ इस चन विच असगर दी कबर बना के दिती हकल हुसैन हुसैन अली को आ देख बाबा मछिया मई दिया दे सगीर दी कबर हाथ नाल बनाई हुए